تاجدار منہ اودوں بندا جدوں اگے اگ پئی ہووے۔ جاں بندے نے شیمپو لے کے واش روم جاوے، جدوں 71، 72 تک پہنچدا نا، اودوں ایداں دا منہ بندا اے۔ اچھا چوہدری صاحب، آپ میرے جانو کو تو بلائیں، ان سے پوچھیں انہیں کیا مسئلہ ہے۔ جانو دا اصل مسئلہ کی آ، گل پتہ کی آ؟ جی۔ تیری صلح اسیں کروا دیندے آں۔ ہاں۔ ٹھیک اے کہ نہیں؟ جی۔ لیکن صلح the face آ تھوڑی جیہی۔ کتنی؟ ہیں؟ کتنی؟ چوہدری صاحب۔ سارا ڈرامہ تینوں یاد آ، دو بھیناں لا، سمندری ڈرامہ کروا لا۔ اچھا، پتہ کی گل آ؟ جی۔ کئیاں نے پونڈے پیتے ہوندے آ۔ اچھا۔ ہاں۔ آ ہن میں حکومت آؤنی نا نویں۔ ہاں جی۔ دیکھو، آ تن کو دن بعد فیر بدل جانی اے۔ جی۔ ہاں، فیر میری ہونی اے۔ آ فیر ایہدی بھین آؤنی اے۔ اور بہت ہی بری ہونی اے۔ اچھا۔ چلو، چوہدری صاحب تو حکومت سنبھال لیں گے، تم کیا کرو گے؟ ہیں؟ ایہہ حکومت مل، تسیں تاں اوتھے بیٹھی کہنا مینوں ایتھے بیٹھی مل لو، میرے کول اٹھیا کہہ نہیں جاندا۔ بہہ جا ایڈا توں۔ امان نال 70 پھوکاں مارو، ایداں دا منہ بندا اے۔ اچھا چوہدری صاحب، میں آپ کو نا منہ مانگے پیسے دوں گی، میری اس سے صلح کروا دیں۔ اوئے کتھے گیا اے؟ ایہنوں بلا ذرا، ایہدی صلح کرائیے۔ سبل دے منہ والیا۔ اوئے، آ۔ ایدھر آئیں نا ذرا۔ ہائے جانو، کیسے ہو؟ ایہہ ساریاں کڑیاں کرن ڈئی ایں؟ ایہہ ساریاں کڑیاں تیرے نال سیٹ آ، توں زبان دراز تے نہیں؟ او جی، او چوہدری من گئے آ تینوں، اپنی اج نال لے کے آیا ایں۔ چنگا کیتا، جدوں کسے دے جاؤ، اپنی نال لے کے اوئے جاؤ۔ تیری آ، ساریاں نوں پتہ لگ گیا بھئی تیری آ ایہہ۔ ایہہ میری کدوں اے چوہدری؟ اوئے ایتھے بہہ، کھوتی دیا پتا۔ چوہدری، توں ساڈے پنڈ دا ناظم ایں، تیری اجازت ہووے تے تینوں کھوتی دا بچہ کہہ لواں؟ دیکھ چوہدری، ساڈا حق بندا اے، اسیں تیرے علاقے دے آں۔ لیکن کدی کتے کہنا، بہتا میں نہیں برداشت کردا۔ چلو، دیہاڑی دے وچ چار کو واری تے کہہ لئیے نا۔ نہ، نہ، چھ واری، چھ واری۔ اپنا منڈا، کہہ لین دو، کہہ رہا۔ ایدھر آ جا۔ کدھر؟ ایدھرلے پاسے۔ فیصلہ سنو جی صاحب۔ ایہہ کاکا، اصل گل کی اے، کڑی تیرے نال کیوں ناراض آ؟ ایہہ کڑی، کی ہویا اے؟ میرے نال ایہنے فراڈ کیتا اے چوہدری۔ فراڈ کی کیتا اے؟ مینوں ایہنے کہیا سی، میرے نال ایہنے فراڈ کیتا اے چوہدری۔ مینوں کہندی سی دوواں پاسے کیمرہ ہوئے گا، سیلفی والا ہے ہی نہیں۔ نہیں چوہدری صاحب، اس نے میرے ساتھ دھوکا کیا ہے۔ اوئے اسیں کاہدا دھوکا، اسیں دیکھدے رہے آں بھئی جدوں سامنے فرنٹ کیمرہ ہی نہیں ہے چوہدری۔ تینوں پتہ، توں وی تے دھیاں بھیناں والے، پچھلے کیمرے دا رزلٹ کداں دا ہوندا اے۔ اوہ پرے کھلوتا اے پچھلے کیمرے دا رزلٹ۔ میں تاں تینوں ایہہ وی نہیں کہہ سکدا بھئی میرے نال ویاہ کروا لا۔ کیوں؟ کیونکہ مینوں پتہ ہی نہیں ہیگا بھئی توں مینوں مودھیا کر لویں، فائدہ۔ چوہدری صاحب، میں اچھی بچی ہوں، ایسی بچی نہیں ہوں میں۔ چوہدری نال ویاہ کراؤن دا تینوں فائدہ ہی کوئی نہیں۔ وہ کیوں؟ ایہنوں پتہ نہیں کیہڑے ٹائم سواری لبھ جانی اے۔ ایہنے تینوں گرم بھائی، میں ویاہ اس توں نہیں کراؤنا بھئی ایہدا ارادہ میرے نالوں وڈا ہووے، فائدہ بھاجی۔ شاہ جی۔ او جے اوہدا ارادہ تیرے نالوں وڈا ہوئے گا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شاہ جی، تسیں رکشے والا فارغ ہی نہیں کیتا۔ ایداں دے کوبرا تلا جیہڑا ہوندا، ایہنے استعمال کیتا ہو۔ ایدھرلے پاسے آ۔ آہ سائیڈ نہیں او چلدی۔ چوہدری صاحب، ایہناں نوں سزا دیو۔ ایہہ منڈے نے کیتی آ بے وفائی۔ ہاں۔ ایہناں اگر میں کرنا ہووے، ایہدی ڈیمانڈ کی آ؟ بڈھے ورے دا ویاہ تے ٹرالی تے لگی ٹیپ لوکاں واسطے ہوندی آ۔ آ جا، اج نویں پا لئی، ایتھے آ۔ فیر وی بھائی جان، اک گل کراں، غصہ تے نہیں کرو گے؟ نہیں، نہیں۔ جیہڑا بندہ گندے کم کراؤندا، تیرے منہ ورگی شلوار پاؤندا اے۔ چوہدری صاحب، ایہناں دا فیصلہ کر دیو، تہاڈا ایہدی دنیا تک ناں ہو جانا۔ دھماں ہو جانیاں، دھماں تہاڈیاں۔ جی۔ چوہدری صاحب، رمل شاہ وا، ایہدے نال ویاہ تہاڈا ہو نہیں سکدا، اوہدیاں شرطاں بہت وڈیاں۔ ایہدیاں؟ ہاں جی۔ ایہدی شرط کڈی کو آ؟ سب توں پہلی ایہدی شرط ایہہ آ کہ تسیں ایہنوں پراڈو لے کے دینی۔ ایہنوں۔ اوس توں بعد 5 لکھ روپیہ ایہنوں ہفتے دا خرچہ دینا۔ ایہنوں۔ 2.5 کروڑ روپیہ بینک بیلنس دینا 2.5 مہینے واسطے۔ ایہنوں۔ ملٹی پلائی ویزا، جدوں جیہڑے مرضی دل چاہوے ملک چ جا سکے۔ اچھا۔ 1.5 مربعے دے وچ کوٹھی چاہیدی آ۔ ایہنوں۔ وچ ای سوئمنگ پول اور وچ ای اوہدے باغ بنیا ہووے، پارلر وی اوہدے وچ ای ہووے۔ اچھا۔ ایہہ نیں اوہدیاں شرطاں۔ ایہہ ویاہ کرائے گی ایہناں شرطاں دے۔ جے کوئی تہاڈی شرط ہیگی آ تے تسیں دس دیو۔ میری شرط ایہہ، میں ویاہ کراؤنا ای نہیں۔ میں پاگل آں، ویاہ کراواں؟ اوہی مینوں 3500 دستی دواں گا۔ ایہہ واقعی جیہڑا سامان منڈے نے دسیا اے، تسیں لینا اے؟ ہاں، میں لوں گی نا۔ ایہہ جیہنے سامان دینا، تسیں کوئی چودھری دا بھین ویاہی ہووے۔ نہیں چودھری صاحب۔ اوتھے چلو فیر۔ اسیں تاں تاں بہہ گئے آں، شاید تیرا ذہن بن جاوے۔ اچھا۔ تہاڈی کوئی بھین نکلی ہووے۔ نہیں، نہیں۔ تے فیر اٹھ کے کھلو جاؤ۔ نہیں جی، میری موٹر سائیکل نکلی اے۔ نہیں جی، ایہہ سارا کجھ جیہڑا تسیں منگنا، جیہدے کول شادی کراؤنی، اوہدے کول لینا اے؟ ہاں جی، بالکل۔ ایہہ جنا سامان گنا دتا اے، جے کسے نے لے کے دے دتا تے اوہنے تہانوں ساہ وی نہیں اوہ لین دینا۔ اوہنے 24 گھنٹے ٹنگی رکھنا اے۔ سامان گھٹا لا، سکھ دا ساہ لے لا۔ آہ جنی گرمی پین ڈئی اے، دندل پین نوں تے منٹ لگدا اے۔ میں بالکل سامان کم نہیں کروں گی۔ سامان گھٹا لا، تیرے کول تے کیمرہ وی اک اے۔ اچھا چودھری صاحب، اگر آپ میرے ساتھ شادی کرتے ہیں تو مجھے سہاگ رات پہ کیا گفٹ دیں گے؟ ایہہ تاں ہو گیا نانکیاں والوں۔ اچھا۔ میں تہانوں پاواں گا 9 انچ دا لاکٹ۔ کنے انچ دا؟ کوئی شرم کر، 9 انچ دا لاکٹ ایڈا ہوندا اے؟ لاکٹ اوہ دس، تیرے تے لاکٹ دی ویسے گرمی نال مت وجی ہونی اے۔ تے دو پاواں گا 2.5-2.5 تولے دے کانٹے۔ اچھا۔ کانٹیاں دا وزن زیادہ ہو گیا اے، گرمی دے نال وزن ودھ جاندا اے۔ جوان بندے دا ودھدا، اوہدا کانٹے اوڈے ای آ، شاپر ودھ گیا وا۔ کانٹے اوڈے آ، شاپر ودھ گیا۔ حرام دے دی بولی وی نناناں ورگی آ۔ ایہہ کانٹے ودھ گئے آ، شاپر اوڈا ای اے۔ بھا جی، کانٹے ودھ گئے آ، شاپر اوڈا ای اے۔ ایہہ کانٹیاں نال کل کھیڈدا رہیا اے کر کے۔ میں کھیڈدا پیا سی۔ اوہ مونہہ چ پا کے ایہناں دی کلی کو جھوٹا۔ او جی اوئے چودھری۔ چودھری، ایہناں ویاہ کر لے، کدی توں ایہنوں واری دے دئیں، کدی اوہ تینوں دے دوں۔ ایہہ ہو گئی پت گل۔ تے کوئی نہیں، لیکن چودھری، واری دوواں پاسے تیری ہونی اے۔ اوہنے اپنا آپ سنبھالیا وا، توں اپنا آپ سارا ای ضائع کیتا اے۔ چودھری صاحب، یہ اوئے، اینا تاں بندا ای آ، ہن تینوں پتہ ای اے۔ اینا بندا، توں جمی اے۔ تیرا اینا بندا؟ تیرا تے بندا ای نہیں۔ سالیا دا ڈھڈ۔ توں تے سوارے لاہ کے چلے جانا، تیرا کی بندا اے؟ آ وے، آ بھائی 33 دس نے فلم بنائی جان ڈیا۔ رکشے تے ایداں دی بنائی۔ شاہ جی، کی ہو گیا؟ آ پچھے کر رمل، اج گانا کرنا اے کوئی اعلیٰ جیہا۔ اچھا۔ اج اوہ گانا کرنا اے اوہ۔ کون سا؟ اوہ نہیں ہوندا جیہڑا۔ ہاں۔ اوہ۔ وہ والا؟ آہو۔ چلو ٹھیک ہے، تم میرا ڈریس دیکھو۔ اوئے، اوہ گانا میری بھین دا ویکھ لئیں۔ اندر لے آؤ۔ یعنی کہ مریض کنے ای آ؟ ساریاں نوں لے آؤ۔ تیری کتے میں بھین کڈھی آ، میرے سر ہویا۔ کتی دیا، چار بندے تاش کھیڈدے، تیرے ورگا بندہ پچھے کھلو کے اکو ای گل کردا ہوندا۔ اصغر، تیرے ناں دی چاہ پی آواں۔ ایہہ مریض باہر کھلوتے نیں۔ لے۔ اوہدی لاش۔ کم کری یار۔ علاج کراؤنا تہاڈا۔ اوہ اسیں بیمار آں؟ تے یار، اس گل نوں، یار۔ کیوں کھچی جاندا؟ ضرور تہاڈا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی گل کی آ؟ تینوں کی گل اے؟ پرے ہو جا، اینی دیر برداشت کرن والا نہیں ہیگا۔ کی گل کی آ؟ تینوں کی گل اے؟ تیرا میرا شغل اے؟ ڈگ پئی دا ہوندا اک دفعہ۔ اسیں بیمار آں؟ نہیں۔ اسیں نشئی آں؟ ماں دی۔ مینوں گال کڈھی نا تے میں چک کے ہال چ سٹ دینا۔ تے فیر اس طرح دھکے۔ ہاں جی بھائی، سانوں بلایا کیوں آ؟ تہانوں اس واسطے بلایا، کی گل آ، نشہ کیوں کردے تسیں؟ کیہڑا کافر کردا نشہ؟ آہ تینوں نشئی لگدے آ ایکدم۔ چلو، لے جاؤ، لے جاؤ، کوڑے والی گڈی منگواؤ۔ لوکاں اگے پانی ماریا۔ دیکھو، تیری واک پئی رہندی اے۔ ایہدا مطلب تسیں واک دے شوقین آ۔ واک کر کے نا ہتھ وی دھویا کر۔ ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ اٹھ۔ میں دوڑ رہیا سی، ٹاہلی چ وجا۔ اچھا، آ ہن۔ ہن۔ صحیح اے۔ جی۔ آ ہن کدھ چ وجا؟ اپنی۔ اوہ رکشے چ وجا۔ بڑے بڑے میں، بڑے بڑے۔ ایہدا مطلب تینوں ہسپتال دا مست سمجھدے آ۔ نہیں، نہیں، شہباز گل صاحب، ایسی کوئی گل نہیں۔ جی۔ کی گل کی آ؟ ساہ لوو اور سانس لو۔ آخری لو، آخری، آخری۔ اوہ 10 منٹ لگ جانے، میں کہیا۔ کدھر دی لینا اوہ؟ اوہ میں تہاڈے ول دی لا لاں۔ میں لا لینا۔ بولو۔ ہاں جی۔ یار دیکھ، تیرے واسطے گایا نصرت خان صاحب نے۔ ہاں۔ دلیاں دے دکھ وکھرے۔ اوہنے تینوں سنائے آ؟ دلیاں دے دکھ وکھرے۔ آہ تے تیرے واسطے جاوید چودھری آ۔ چنگا تبصرہ کردا۔ اوہ اوہناں نوں دلیاں دا نہیں پتا، لیڈیز بروکر، ٹینشنز۔ لیڈیز۔ جی۔ اوہ کیک نوں کنا پتا؟ جیہنوں کہندے مستورات ٹریڈرز۔ اٹھو بھائی۔ کیوں جی؟ ثریا لمیٹڈ۔ کدھر جی؟ آؤ ایتھے آؤ، تہانوں چیک کردے آں۔ لو جی ڈاکٹر صاحب، میں دوسرا مریض لے کے آیا۔ لے آؤ، لے کے آؤ۔ جی، میں لے کے آیا۔ ایدھر بہہ۔ اوہ کی ہو گیا؟ لنگھ کے، تینوں کہہ کے ماریا۔ ایہہ اے شہزادہ۔ لا لا، لٹھے تے مہراں لا لا پہلاں۔ اینا مہنگا ہسپتال بنا لیا، فرش لوایا ای نہیں، سارا ای اچا نیواں ہویا پیا۔ ایہہ تہاڈی الائنمنٹ ہون والی آ، فرش لگا اے۔ سعد رفیق صاحب، آؤ۔ اوئے ہوئے۔ تینوں کدی نہیں گھر دے وڑن دیندے۔ تاں ای تاں میں نواں گھر لبھدے پھردے۔ نواں گھر تاں دینے آں، چلے جانا ہور گھنٹے تک۔ میرے کول بیٹھیا نہیں جانا، ماڑی جیہی کرسی تانہہ کر دیو۔ پتا اے۔ آہ کی آ؟ آہ بلی چھڈن آیا؟ ڈاکٹر صاحب، مینوں نا ٹھنڈ بہت لگدی آ۔ تے توں گھروں نہیں سی آؤنا۔ ٹھنڈ دا کوئی علاج کیتا ای؟ ٹھنڈ دا دیکھو نا، میں آہ وول دی چادر وی لئی آ، فیر مینوں ٹھنڈ لگی جاندی آ، مینوں نا ٹھنڈ لگی جاندی آ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تینوں تاں بخار ہے ای نہیں۔ میں وی تاں ای کہواں وی میرا جسم کیوں نہیں دکھدا؟ مینوں بھڑکی لگی آ، ایدھرلا اے سی چلا لو۔ اوئے اے سی نہ چلاؤ، سردیاں دا موسم آ، ماڑا جیہا پکانے دا دھاگا کھول دیو، ہلکی ہلکی پھوک آؤندی رہوے۔ زبان کھول دکھاؤ۔ ہیں؟ زبان دکھاؤ۔ زبان میری فکس آ۔ کھولو، کھولو منہ، منہ کھولو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ تو اوئے ہوئے۔ او ساڈے کول اوہ منہ نہیں برداشت ہوندا، توں اوہدے نالوں برا کری جانا ایں۔ اوئے ہوئے ہوئے۔ توں کھولو۔ ہاں۔ اور کھولو۔ اینا کو بہت آ۔ سانس لو۔ ہاں۔ ہور ساہ لے۔ توں اپنا لے، میں اپنا لینا۔ ایہہ اپنا اپنا ہی لینا پیندا وا، کوئی وی نہیں دیندا ساہ۔ گندی فلم چلن ڈئی وچ۔ بھئی، تیرے اکھاں توں پتہ لگا، بندہ تاں فضول ہی اے۔ بھا جی، بندہ فضول ایویں نہیں بندا، بندہ ایہدے واسطے ٹائم لگدا۔ اسیں تہاڈے نشے چھڈاؤنے اللہ دی مہربانی نال۔ توں بیوقوف ایں، توں کداں چھڈا دیں گا؟ چنگا لگدا توں چھڈاؤندا؟ وی اسیں نشے کرن ڈئے آں، سانوں زندگی چ سکون ملیا وا، اسیں تیرے کہن تے چھڈ دئیے؟ توں سالا لگدا چھڈاؤن والا؟ اوئے، اسیں چھڈاؤنا اے نشہ۔ توں کیوں چھڈاؤنا وا؟ یا تاں اوہ چھڈاوے، توں سیانا بیانا بندہ چنگا لگے گا۔ اوئے، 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 ہسپتال ڈاکٹر صاحب دا۔ چھڈا دینا، میں نہیں چھڈنا نشہ۔ مینوں ہن کتے ماما ہولی ہولی چڑھن لگیا، ہن چھڈ دیواں۔ واہ بئی واہ، ہن کم سکھیا۔ کہ تہاڈے ماں باپ جیہڑے آ نا، اوہ خوش ہو جان گے۔ تینوں پتہ نہیں ہیگا، تسیں نشہ لا لیا، اوہناں دا بیڑا غرق ہویا پیا اے۔ اوئے ہوئے ہوئے، آ یار گل جدوں توں مینوں یاد آؤندی اے نا، تے مینوں بھورا پریشانی نہیں ہوندی۔ ایسے گل دی میں تیرے کول دوائی لینی اے۔ ایتھے وی کھڑا ہی آں، اوتھوں انار دا اک جوس ہی لیا دے۔ یار، کم کر، کر۔ ہن اپنے میرے ڈائریکٹر تیرا بڑا جھاگا پاٹا اوئے۔ ایہہ ڈائریکٹر ہون دا فائدہ چکیا۔ ایہہ 8 سال پرانا لو ہیگا۔ کون؟ ڈائریکٹر نا پتہ کہ تیرے توں بعد 13، 14 جنیاں نے ہوراں نے چمیاں لے لینیاں۔ ڈائریکٹر صاحب۔ اوئے، تھوڑی بلائی اے۔ یار، ایہہ زیادتی اے۔ کاہدی؟ اسیں خسرا بلائیے پہلی واری تہانوں تے۔ کیسا سندر۔ دسیا ہی نہیں۔ ایداں دی عورت اگلے دے اتے بہہ کے کہندی، ہن میں روزی والے اڈے تے بہہ کے جھوٹ مار۔ روز بکواس۔ اج گلا خراب اے یار۔ ایہہ روزی والا اڈا؟ پاگل ہو گیا، روزی والا اڈا کہن ڈیا، ایہہ تے اڈا کھڈا وا۔ اچھا بھائی، تسیں پڑھے لکھے ہو؟ میں پڑھیا لکھیا سر، میرے کول بھین دی طلاق پڑھواؤنی تسیں۔ اگر میں تہانوں انگریزی چ بلاواں، ہاں جی، ہاں جی۔ تے تسیں بولو گے؟ سر، میں بولاں گا سر، میں پڑھیا لکھیا۔ سامنے کھڑے ہووو۔ اچھا جی۔ ہاں جی، اج سب دے سامنے انگریزی چ ایہناں نوں میں بلاواں گا، پچھے ہٹ جاؤ۔ کیویں؟ ایدھر ہووو سامنے۔ جی۔ کور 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 کور۔ ایہہ سر کیہڑی انگلش ہے جیہڑی ساریاں نوں سمجھ آؤن ڈئی؟ آہ کور کور دا مطلب ہے آ جا، آ جا، مینوں پتہ سارا۔ بھائی کیتے تے شیر نال۔ اچھا جی۔ جی۔ I love you. ہاں جی۔ ہاں۔ بھائی جان، تسیں منہ نوں ماڑا جیہا ڈھلا کر لو، تہانوں کسے گل توں ناہ ہوئی ہے؟ تہاڈے کی اندر اداسی جیہی پئی اے؟ ایداں سالے دا منہ ایداں دری اکٹھی۔ اینے شلوار دے نیفے نوں وٹ نہیں ہوندے جنے ایہدے منہ نوں وٹ آ۔ اچھا، ایداں دے منگن والے اشارے تے کھلوتے ہوندے آ۔ جدوں شیشہ اگلے دے اتے ہوندا نا، تے اودوں پہلے ایکسپریشن ایہہ ہوندے آ کہ خوش ہو کے کہندے، بڑا مسکین والا منہ بنایا ہوندا۔ اگلا 10 منٹ پیسے نہ نہ دیوے تے اوہی ایکسپریشن چینج کر لیندے آ۔ فیصل آباد اک بندے نوں کہندا، میں روٹی کھانی، کہندا، کھا لے، تیرے کول کیہڑا میرے دند آ۔ درزی کول سوٹ سوایا تے اوہدے نال لڑی جائے، کہندا، میری قمیض نوں جیباں نہیں لائیاں۔ کہندا، سالیا، تیرے کول کیہڑا پیسے ہوندے۔ درزی کول گیا، درزی نوں کہندا، میرا سوٹ آ لے جی سہی، اوہنے دوویں سلواراں بنا دتیاں۔ درزی دے کول گیا، کہندا، بہترین پینٹ سی دئیں، لمبائی کچھے جنی ہووے۔ اپنی بڈھی نوں درزی کول لے گیا، درزی کہندا، ناڑاں کتھے بنھدی اے؟ اگوں کچھا نہیں پیا، کہندا، جتھے چھاپا پے جائے۔ ایہنوں لکو نہ، منہ نوں سامنے لیا، دنیا دے سامنے لیا۔ سامنے لیا۔ پتہ لگے بئی تینوں وی بے شرما تینوں کتے میں چاہتا ہوں، میں تم سے کرتا ہوں لو۔ اوئے، اینا توں پیار اپنی ماں نال کریں، اوہ بساں چ پینسلاں نہ ویچے۔ اوہ پینسلاں کلی ویچی جاوے، کوئی گل نہیں، نال شارپنر ویچدی آ۔ کہندی سامنے لوکاں دے کردی اے۔ خالی بس چ منگی جاوے۔ میں کہیا، ایہہ کی کہندا؟ بھرے چ مینوں شرم آؤندی۔ نظر خان، ایہہ کرنا تے صحیح طرح گل کر یار۔ ایشا، میں چاہتا ہوں کہ وہ جو تمہارے اور میرے محبت کے بھائی صداقت، نہ اردو بول، کشف والے ہجے وی تہاڈے بوہے تے کھلوتے۔ ہم 11 سال پہلے ایک دوسرے کے ساتھ لو کرتے تھے۔ قسمے اینی اردو بولن ڈیا، پوری فیملی ایہدی 4800 روپے چ بھٹھے تے قید آ۔ میں آپ سے لو کرتا ہوں، لو کر، لگدا ہاتھی دی سنڈ لوائی۔ اچھا، ایداں دے بندے نے کسے دا پیسے دینے ہون نا، صرف اودوں زیادہ اردو بولدا اے۔ میں ابھی دے نہیں سکتا، پلیز سر، میں ابھی نہیں دے سکتا سر، مجھے ٹائم دیں، مجھے ٹائم چاہیے، میں دے دوں گا نا آپ کو۔ اچھا، ایسے کرو کہ دو انار کے جوس لے آؤ۔ انار دے ہے نیں، تیری ماں دی سلوار دے لے آ۔ اوہ انار دے پی لا، اوہناں دی تاثیر گرم ہوندی، اوہدی تاں بہت گرم آ۔ نہیں، کنے دا انار دا جوس؟ انار کا جوس ہے 150 روپے کا۔ اچھا، ایہدا منہ ایں آ جیویں ایہنوں کسے نے کہیا تیرے 10 منٹ بعد چنڈاں مارنیاں۔ پریشان آ۔ ادھر تے دے۔ راشد کمال صاحب وڈے سٹار، اللہ زندگی کرے، کیا بات۔ مکان وی بنا گیا۔ انو کلی وی۔ گھر جانی آ۔ مل کے پڑھو۔ پچیاں والیو بھائیو، گورا پنڈا اداس پیار منگے۔ اچھا، تے نین نقش ایداں ای آ، 8 گھنٹے بارش نہ نا بند ہووے، ایداں دا بندہ تانہہ نوں منہ کر کے اعتراض کرن لگ جاندا ہوندا۔ مرضی آ۔ پئی جانی آ۔ پتہ وی آ بئی مکان نیواں وا۔ ہجے وی پئی۔ کہندا جے بارش پیندی، سب توں پہلے مینوں پتہ لگدا۔ میں کہیا اوہ کداں؟ کہندا ساڈی چھت نہیں نا ہے۔ اچھا، ایداں دا بندہ کھوتے نال دوڑ لاؤ تے کھوتے توں اگے لنگھ کے کھوتے نوں کہن دا۔ ایشا۔ اوہ پرلا اک دن شراب پی کے کھوتے نوں کہن ڈیا۔ کی؟ چودھری میں آں، کن تیرے وڈے آ۔ ایشا، ساری دنیا کا ڈر ختم کر دو۔ اچھا۔ آج سب کے سامنے اقرار محبت کر دو۔ بہہ جاوے۔ پلیز کر دو، میں نہیں ڈرتا ہوں۔ چل کر لا، تیرے پیو ورگا کوئی نہیں۔ سویرے 8 وجے باجے لے آئیں۔ اچھا، واجے والیاں دا گرمیاں نوں گزارا ہو جاندا، سردیاں نوں دیکھن والے ہوندے جدوں ٹھنڈا واجا منہ چ پاؤنا پیندا۔ کداں؟ ایہناں واسطے ایں ای آ جیویں فنیئر سپ منہ چ پاؤنا۔ واجا سامنے رکھ کے اپنے پیو نوں کہنا، "ابا ٹھنڈا بہت آ، منہ چ پاواں کہ نہ پاواں؟" اودوں پیو دے منہ چ دند وی کوئی نہیں، اوہ کہندا، "اوہ ایتھے جراب لویٹ کے پا لا منہ۔" اچھا، اک جگہ تے ایہناں نوں بڑا غصہ آندا واجے والیاں نوں۔ کیہدا؟ اوہ جیہڑا لاڑے نوں نہیں کہندا ہوندا، "ٹرے چلو، ٹرے چلو۔" ساڈے وی سن لے، مینوں 5 کلو مٹر لے دے، میں پیٹھا کڈھدا رہواں۔ تیری بھین 5 کلو مٹر ضرور کڈھ، میں تہانوں دو دانے دینا، اوہناں نال کھیلدے رہو۔ اوتھے گئی اوہ کلی کھجوٹا، کلی کھجوٹا۔ اوتھے اک واجے نے بھڑاکا آؤنا۔ بڑے منہ کیسا برنجی دے کل ورگا۔ برنجی دے کل ورگا۔ ٹھنڈ توں ڈری کا۔ آہ پچھلیاں سردیاں چ دھنداں چ ایہدی تائی مر گئی، میں کہیا اظہر خان، خوشی توں بندہ رہ جے، غمی توں نہیں رہنا چاہیدا۔ ہاں جی۔ میں ایہدے گھر گیا، میں کہیا تائی کداں مری؟ میں بس رات نوں گلیاں جراباں پا بیٹھی۔ بھا جی، اچھا، بول رہیا، کہندا کہ جی میں ایہناں دے گھر گیا۔ ایہہ سارے اس چیز دے گواہ، ایہہ اپنے گھر چھیتی نہیں جاندا تے کسے دے گھر کی جائے۔ اظہر دا ابا مر گیا، ایہدا بھرا کہندا، "بھا، 6 لکھ روپے چ ابا دفنایا۔" کہندا، "توں ابا تل کے دفنایا؟" ایہدا بڑا واجیاں والے 12 بندے ہوندے، سارا دن اک دوجے دیاں چغلیاں کردے رہندے۔ ہاں۔ تے جدوں فنکشن تے جانا ہووے تے چنچی تے ایداں بیٹھے ہوندے آ جیویں لنڈے دی گنڈھ جان ڈئی اے۔ اک دوجے تے چڑھ کے کسے دی بانہہ باہر۔ اتوں سکے پیو دی گل نہیں مندے۔ ہاں۔ اوہ سوٹی والا بھاویں ایہناں نوں سرگودھے پیدل لے جاوے۔ اچھا، سوٹی گھماؤن والا ایڈا کاریگر بندہ ہوندا، راستے چ نالی وی آ جاوے، اوہ وی میوزک چ ای ٹپدا۔ صحیح گل۔ اوتھے واجے والے دا اک بھرا کانا وا، ویلاں پھڑدا۔ اچھا جی۔ اینج کر کے ویلاں پھڑ لے، کھوتے دا کن ہتھ چ آ کے۔ کہندا، "1000 والا کنے دے تا؟" اچھا، واجے ہن کوئی ٹھیک ہو گئے، واجے۔ پیش کر لینا نا، مینوں بلا لینا۔ نہیں، نہیں۔ بچیو، ایڈے بھائی نے اپنے ایمان دا نہیں دسنا۔ میں اس نورانی چہرے نال جھوٹ بول سکدا؟ ہاں، ہاں۔ اوئے، ایہہ نورانی نئیں، ایہہ ویرانی اے۔ ایہدا ابا کہندا نورانی چہرے نال، توں اپنے متھے تے ہلا لا۔ ہاں۔ روحانیت یہاں سے 1000 کلومیٹر دور۔ جب میں پہلی دفعہ دبئی گیا تھا نا بھائی جان، اوتھے فیر امراسی سی، ایہدی وجہ توں ساریاں سواریاں بیمار ہو گئیاں۔ سن سن کے کرو تاں ساریاں نوں مزہ آوے۔ ایہدا ابا کہندا کھوتے نوں پانی پا گیا، کہندا میرے بل دکھدے، کہندا یار توں پانی پاؤنا، کہندا اوہ کیہنے کرنا؟ اچھا، واجے جیہڑے نا پہلے ہوندے سی نا واجے، وڈے وڈے واجے، ہاں۔ گل چ پائے ہونے، دوروں ایں لگنا جیویں سائیکل چکیا۔ ہاں۔ آ ہن اوہ واجے صحیح آ، بغل چ بدک جیہی لئی آ۔ اوہ چنگا بھلا اوہ چ ساہ بھر کے نال دے واجے والیاں نوں چغلیاں وی کری جان گے، فٹے مونہہ بیلاں کیوں نئیں دین ڈئے، لکھ دی لعنت۔ صحیح گل اے، دل کرے لاڑے دے گٹیاں چوں سپ نکل آوے۔ تے جے بیلاں نہ دو تے واجے چ گالاں وی کڈھدے آ۔ ہاں۔ تیرا پیو بڈھا ہو گیا۔ اینے میرے کیوں نقص کڈھن لئی، اپنی بھین دا رشتہ کدھرے ہور کر۔ اتوں واجے والے حساب علیحدہ کردے۔ کی؟ اسیں کم توں حساب آئیے نا، تے 1، 2، 3، 4، 5، 6، 7۔ واجے والے دو گٹھاں 1.5 لکھ ہو گئے۔ چلے جان، ہم چلتے ہیں گاڑی میں۔ نہیں، نہیں۔ اچھا، منا جدوں ہسدا نا، ایں لگدا تے مونہہ چوں بلب کڈھ لیا، کلا ہولڈر ای آنا۔